کملی والے دا میلاد مناوانگے. کون کون مناوے گا؟ کون کون منائے گا؟ دو ہاتھوں بند کرے شروع تو لے کے آخر تک کسے بھائی دے ہاتھ تھلے نہ ہون. جس ٹائم ایمان ہے کملی والے دا میلاد مناوانگے سید والے دی ذرا اپنے دو ہاتھوں بند کرو نا. ذرا دو ہاتھوں بند کر کے مل کے پڑھنا ہے. کملی والے دا میلاد مناوانگے جد تک سانے گیت نبی دے گاوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کہ بھاوے ساری دنیا روکے رکنا نہیں. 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 تے کرنا کی ہے یا رسول اللہ دے نعرے لاوانگے. نعرہ رسالت دونوں ہاتھوں کو نظر کے نعرہ رسالت. یا رسول اللہ دے نعرے لاوانگے. کملی والے دا میلاد مناوانگے جد تک سانے گیت نبی دے گاوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کسے شہد علی ایتھے سایہ نہ ہوندا. کسے شہد علی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا. کملی والے دا میلاد مناوانگے. کملی والے دا میلاد مناوانگے. اور نعت نبی دا جھنڈا اسی لہرانا ہے. نعت نبی دا جھنڈا اسی لہرانا ہے. تے پھر انشاءاللہ سارے جگ تے چاوانگے. انشاءاللہ سارے جگ تے چاوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کملی والے دا میلاد مناوانگے جد تک سانے گیت نبی دے گاوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کہ شہر مدینے والا کرم کماوے گا. شہر مدینے والا کرم کماوے گا. جو مدینے جانا چاہتا ہے جو مدینے جانا چاہتا ہے ایک بار ذرا باواز میں دونوں ہاتھوں کو بند کر کے مل کے کہے سبحان اللہ. کہ شہر مدینے والا کرم کماوے گا. شہر مدینے والا کرم کماوے گا. تے پھر انشاءاللہ پھر مدینے جاوانگے. انشاءاللہ پھر مدینے جاوانگے. کملی والے دا میلاد مناوانگے. کملی والے دا میلاد مناوانگے.
جد تک سونے گیت نبی دے گاواں گے کملی والے دامی لال مناواں گے سبحان اللہ ایسے نہیں نعت سن کے جس کے سینے میں ٹھنڈ پڑی ہے ایک بار ذرا آگے بڑھ دونوں ہاتھوں کو پکڑ کے مل کے کہہ دیجیے سبحان اللہ ماشاءاللہ آئیے